اس لیے حضرت نانوتوی رحمہ اللہ تعالی بانی دیوبند نے ایدہ خلاصہ کچھ اس طرح بیان کیتا، فرمان لگے جہاں کے سارے کمالات ایک تجھ میں ہیں، جہاں کے سارے کمالات ایک تجھ میں ہیں، تیرے کمال کسی میں نہیں مگر دو چار۔ دوسرا شاعر کہہ رہے ہیں حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، آچا خوبا ہما دارن تو تنہا داری۔ میرے محبوب علیہ السلام ختم نبوت دا تاج میرے محبوب نو عطا کیتا گیا، علم دا خزانہ میرے محبوب نو عطا کیتا گیا، شفاعت دا تاج میرے محبوب علیہ السلام دے سر تے سجایا گیا، حکمت دے موتی میرے محبوب دے دامن دے اندر ڈالے گئے، خلق عظیم دا پیکر میرے محبوب نو بنا کے اتاریا گیا، صحابہ کرام دی مقدس ترین جماعت آپ نو عطا کیتی گئی۔ اس طرح سمجھو نا، کتاب ملی کتاباں چوالا، حکمت ملی حکمتاں چوالا، نبوت ملی نبوتاں چوالا، یار ملے یاراں چوالا، خلق ملیا چند تاراں چوالا، معبود ملیا سبحان ربی الاعلی۔